پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر اقوام متحدہ دی سلامتی کونسل تے ایجنڈے دے اتے ایک بین الاقوامی سطح دے اتے تسلیم کیتا ہویا تنازع ہے اور اقوام متحدہ دی قرارداداں اس تنازع دی باقاعدہ طور دے اتے گواہ ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ تعینات اقوام متحدہ دے فوجی مبصرین اس گل دا واضح ثبوت ہیں کہ یہ تنازع سلامتی کونسل دے زیر غور ہے۔ مسئلہ کشمیر دے اتے اقوام متحدہ سلامتی کونسل دے اجلاساں سن ثابت کیتا ہے کہ عالمی سطح دے اتے تسلیم کیتا ہویا تنازع ہے۔ کشمیری عوام دی قربانیاں سن تنازع کشمیر کو سردخانے تھی کڈ کے ایک عالمی ایشو بنا دیتا ہے اور پاکستان دی لگاتار کوششاں سن تنازع کشمیر کو بین الاقوامی سطح دے اتے منوانے وچ بھی اہم کردار ادا کیتا ہے۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ بین الاقوامی قوانین دی سنگین خلاف ورزی کر رہا ہے۔ مودی حکومت دے 5 اگست 2019 دے غیر قانونی اور غیر آئینی اقدامات مقبوضہ جموں کشمیر دی بین الاقوامی سطح دے اتے تسلیم کیتی ہوئی حیثیت کو بٹا نہیں سکدا۔ بین الاقوامی برادری کو مقبوضہ جموں کشمیر وچ بھارت تا ظالمانہ قبضہ ختم کرانے دے واسطے بھارت تے اتے دباؤ بانا چاہیے۔ بھارت کو واضح طور دے اتے یہ آخ دینا چاہیے کہ مقبوضہ جموں کشمیر اس دا اندرونی معاملہ کسی بھی صورت وچ نہیں ہے بلکہ ایک تسلیم کیتا ہوا عالمی مسئلہ ہے۔ عالمی برادری اقوام متحدہ دی قرارداداں دے مطابق تنازع کشمیر دے فوری حل دے واسطے اپنی ذمہ داریاں پوری کریں۔ سوئٹزرلینڈ دے دارالحکومت جنیوا وچ اقوام متحدہ دی انسانی حقوق کونسل دے صدر دفتر دے باہر ایک بھارت مخالف احتجاجی مظاہرہ کیتا گیا جس وچ عالمی برادری دی توجہ مقبوضہ ریاست جموں کشمیر وچ بھارتی ریاستی دہشت گردی طرف کرائی گئی۔ مظاہرہ دا اہتمام اقوام متحدہ دی انسانی حقوق کونسل دے جاری 51ویں اجلاس وچ شرکت کرنے والے کشمیری وفد اور تحریک کشمیر یورپ سن کیتا سا۔ مظاہرین سن بینرز اور پلے کارڈز چا رکھیا سے جنہاں دے اتے بھارت مقبوضہ جموں کشمیر وچ ریاستی دہشت گردی بند کرو، بھارتی فوج مقبوضہ جموں کشمیر وچ پیلٹ فائرنگ بند کرو اور کشمیری آزادی چاہندے ہیں دے طرح دے نعرے درج سے۔